توجہ ہے نا بلا ذوق اللہ کو سبحان اللہ 40 دینار دی خاطر اپنی اماں دا فرمان تا نہیں بلا سکدا جدہ یہ گل کیتی ہائی دا ڈاکواں دا سردار گل دماغ دے اندر آن لگی چوٹ لگی یار تو ساری زندگی چوریاں کریں دا رہ گئی ہو ڈکیٹیاں تے راہزنیاں دے اندر مصروف رہ گئی ہو ایک معصوم بالے اپنی اماں دا فرمان یاد کی تھی ودے اسا رب دا فرمان بولائی ودے قدمہ دے اندر ڈھائے پی آئے آکھن لگا میں جڑا آج جڑے چوری کنوں ڈکیٹی کنوں ہر گال کنوں توبہ کریں نہ رب دی بارگاہ دے اندر سچے دل دے نال حضرت شیخ عبدالقادر جیلانی عرض کیتا مالک کائنات اگر سچے دل دے نال توبہ کریں دے تے تیری رحمت دے اندر کیا کمی آئی ہے جنہ ڈاکواں دا سردار انہیں توبہ کیتی جتنے بندے بھی نال ہن وہ آکھن لگے یار اے ڈکیٹی دے اندر اپنا سردار ہے آج توبہ کر گی دیسی تے آپا بھی ہن ڈکیٹ نہ رہو بلکہ آپا بھی توبہ کر کے رب دی بارگاہ دے اندر یہ واسطے علامہ اقبال فرمائیں دے نگاہ ولی میں وہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی فرمائے اللہ والے دی نگاہ ہوں دیئے فرمایا جس وقت کہیں دوتے نگاہ کرنے میں تا دل دی دنیا تبدیل ہوئے دیئے کیونکہ جنہ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ حضرت داتا گنج بخش علی حجویری رحمت اللہ علیہ دے مزار دے ہوتے آئے آکے جرائے بہ کے چلا کٹیا نال چھوٹا جا حجرہ بنیا ہویا ہے ہر بندے جائے نٹھائے داتا دے مزار انہیں وہ کمرہ بھی نٹھائے اور اتھا کر بہ کے 40 دیوار چلا کٹیا جنہ 40 دیوار بعد آپ روانہ ہونے لگے حضرت داتا گنج بخش کنو فیض جو ملے آئے آپ پہ ساختہ بول پہ فرمایا گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کہ سارا پیر کامل کامل آرہ رہنما حضرت داتا گنج بخش علی اجمیری رحمت اللہ علیہ دے مزار کنو ٹھرے کیوں حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ کو خود مدینے دے تاجدار فرمایا ون معین الدین اجمیر دے اندر ہندوستان دے اندر ون تبلیغ کر پل سمگن کے ہندوستان کے تاؤ سے تائیدار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ول دیدار کرایا فرمایا آتے کو اجمیر دی سیر بھی کرا دے ماں دکھا دے ماں کتھاں تے تبلیغ کرنی ہے او حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ چلن داتا دے قدمہ دے اندر بیٹھن 40 دیوار بعد اگاں جرائے جس وقت ہندوستان دی سرزمین دے قدم رکھیا ایک نہ دو نہ ڈاتے 50 دے 100 دی گل نہیں 1000 یا 2000 5,000 دی گل نہیں فرمایا 90 لاکھ ہندو کو مصطفیٰ دا کلمہ پڑھاون والا معین الدین ہے یعنی معین الدین دا تھین مدد مانا تھیندا ہے دین دا مددگار اللہ رب العزت اپنے پیاریاں کو چونگندہ ہے مدین واسطے دیکھو حضرت محبوب سبانی شیخ عبدالقادر جیلانی پیران پیر دستگیر رحمت اللہ علیہ جنہ دے آج 11ویں شریف رات انہ دے عرس مبارک دی محفل آئی اور پورا مہینہ چل دیا رہے دل محفلاؤں نہیں بلکہ پورا سال بھی آپ دا ذکر خیر ہوندہ راندائی سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم فرمایا لوگوں فرمایا انبیاء دا ذکر کرنا عبادت ہے اور ولیاں دا ذکر کرنا گناہ دا کفارہ ہے یعنی انبیاء دا ذکر کرو عبادت ہے اللہ دے مقبول بندیاں دا ولیاں دا ذکر کرو تا رب گناہ معاف فرما چھوڑے دے شیخ عبدالقادر جیلانی 11 والا پیر آپ فرمائے دل محکنے وارو جنگل بیابان دے اندر آیا میں اچانک لٹھا ہے سامنے ایک سفید ریش بزرگ نظر آیا ہے بالکل کمزور ہے چل پھر نہیں سکتا زمین دوتے بہ گیا ہے آواز لیندہ ہے عبدالقادر مہربانی کریں آدھر قریب آمیں میں کمزور آدمی آمیں کو سہارا دے
آ کے میں کوٹھا میں آؤ جدائے گل کی تھی آپ فرمائیں دل میں چل دو یا قریب آیا قریب آ کے میں کو سہارا دیتا ہے اور کو کھڑا کیتا ہے کیا دیکھتا فوراں جرا ہوندا جسم جرا تر و تازہ ہو گیا ہے چہرے دے نور آ گیا ہے اور فرمایا کمزوری نکاحت ختم ہو گئی ہے حیران ہو گیا ایک لمحے دے اندر یہ چل پھر نہ سکدائی یہ کو سہارا دیتا ہے تا جسم بھی نور اللہ نور ہو گیا ہے چہرے دے تے نورانیت نظر پہ آندی ہے میں آکھیا بابا جی کیا گل ہے آکھن لگا بیٹا گل سن میں انسان نہیں میں تیرے نانے دا دین آؤں جرا کمزور ہو چکیا میں آج رب کائنات نے دوبارہ طاقت عطا فرما دی ہے فرمایا میں تیرے نانے دا دین فرمایا جرا کمزور ہو چکیا میں آج رب کائنات وال تیرے ذریعے طاقت یعنی ایسے اللہ دے مقبول بندے بھی ہیں جنہاں دے آمن دے نال دین کو طاقت ظاہر ہے برے آدمی دے برائی دے نال اگر نقصانات تھی نے تو جنہ نیک آدمی آوے تو بلندیاں بھی ملتے ہیں عظمت بھی ملتی ہے شان بھی ملتی ہے دیکھو تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم دعا بیٹھے مقدن مالک کے کائنات کرم نوازی فرماؤ دو عمر مکہ پاک دی سرزمین دوتے ایک عمر بن خطاب بیا عمر بن حشام یا اللہ دو بندے انہاں دے وچوں ایک کو طاقت دے تاکہ آوے میں مصطفیٰ دا کلمہ پڑھے تے دین کو طاقت مل ونجے اسلام کو قوت مل ونجے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے دعا مکمل فرمائی رب ذوالجلال فرمایا معبود تو سب دعا منگیے اسا انتخاب کر دیتا ہے جرا توڑے درس تے قابل ہو سی اسا بھیج دینے انہوں جرا ابو جہل میٹنگ بیٹھا کرے دے کون ہے جرا بنیے مسلمان دے نبی کو معاذ اللہ قتل کر آوے مو منگیا انعام دے سا عربی نسل دا 100 اٹھوی دے سا ابو جہل اعلان کیتا ہے عمر پاک اٹھیا ہے آکھن لگا ابو جہل اپنے وعدے دا پکا تھورا میں ایک کام میں کر کے آنا ابو جہل آکھن لگا میں وعدے دا پکا ہوں عمر تلوار چاہتی ہے وقت حالی کلمہ نہ پڑیا ہوں تلوار چاہ کے ٹر پن آنے رستے دے اندر حضرت نعیم بن عبداللہ دے نال ملاقات ہوئی حضرت نعیم نے پوچھیا فرمایا عمر کدے پیا وینے آکھن لگا روز روز دا رٹا مقامن ویندا پیا نواں نبی آیا آج دشمن بن تلوار چاہ کے ویندا پیا دیکھدا میں کو کون رکیندا ہے حضرت نعیم بن عبداللہ نے کیا فرمایا فرمایا عمر گل سن پہلے اڈے نہ ون پہلے اپنے گھر کو سنبھال تیرے گھر دے اندر مصطفیٰ دا کلمہ پڑھیدا پیا تو بے پاسے ودا تو بے پاسے تلواراں چاہ بدا ٹرتا ہے درہ گھر دی خبر تک گن آکھن لگا کیا گل پیا کرے نہیں آکھن لگا تیرا بہنوئی سعید اور تیری بہن فاطمہ او نبی دا کلمہ بیٹھے پر دن تو تلواراں ودا چاہتی ہیں اور غصہ آ گیا عمر کو یار میں کیرے کم دی خاطر ٹرے آیا او دین میرے گھر دے اندر بھی آ گیا ہے اڈے نہیں پہلے اپنے گھر گیا ہے دروازہ کھٹکایا جنا بہن تے بہنوئی نے آندہ لٹھا دروازہ بند کر دیتا ہے درد مارے چھپ گن دروازے کو دھکا مار اندر داخل ہوئے آکھن لگے بہن دسا کیا پہ ہوندائی فرمایا جرے اللہ دے پاک کلام دی تلاوت بھئی عمر حیران تھی گیا اے بہن جری اکھ اٹھا کے نہ دیکھ سکتی ہے آج سامنے گل کرے دیئے بے تحاشا بہنوئی کو دے بہن کو مارن لگ گیا ہوں حضرت سیدنا عمر دی بہن نے فرمایا عمر گل سن ہون ہاتھ اٹھایا ہی میرے گھر والے دیوتے فرمایا اگر دوبارہ ہاتھ اٹھائے ہو تو ول پتہ چل سی جس مادہ کھیر تائیں پیتا ہے میں بھی ہوں مادی فرمایا عمر ذرا رکوان بس جنائے گل کی تھی آکھن لگا یار اے بہن جری دیکھ بھی نہ سکتی ہے میرے طرف نگاہ دے نال نگاہ نہ ملیں دی
معلوم تھی دے کیسا اسلام تے مذہب جرا اندے رگن دے اندر ذہن دے اندر دماغ دے اندر دل دے اندر بہ گیا ہے الغرض آکھن لگا بہن ذرا میں کوں کا پاک کلام دی تلاوت سنا میں آؤں نئے گل کی تھی اتنے تک حضرت خباب بھی باہر آگے جرے کو درس دے ونا دیا انہاں کے معاملہ بن گیا جڑا قرآن سن سی اے ہو ہی نہیں سکتا کلمہ مصطفیٰ دا نہ پڑھے بہت توجہ طلب جملین اتنے تک کیا ہویا معاملہ حضرت سعید بن زید جرے آپ دے بین ہوئی ہیں انہوں نے قرآن دے تلاوت شروع کی تھی توہا ما انزلنا علیک القرآن لتشکا چند آیات تلاوت کی تھی یا سورت مریم دی تلاوت کی تھی جو بھی سورت تلاوت کی تھی الغرض نہ دا تلاوت کرنا ہی انہوں عمر پاک دے اکھاں کنو آسو جاری ہو گئے بلکہ کنو پہلے گل اے ہائی کہ حضرت عمر پاک دے بہن نے فرمایا تو پہلے غسل کر پاکیزہ لباس پا اے اللہ دا پاک کلام اے پاک لوگ یہ کلام کو ہاتھ لا سکتے ہیں اور حضرت عمر پاک نے کجرہ غسل کیتا ہے پاکیزہ لباس پاتا جنا کلام پاک دی تلاوت سنی بل ان وقت حضرت عمر کیا آکھ دیں آکھن لگے سعید کو میں کو گھن جل مصطفیٰ دی بارگاہ دی اندر آیا تھا گرفتار کرن دی خاطرہ میں خود میں سرکار دے ظلفاں دا سیدنا حضرت عمر کو گھن کے آئے مختصر کران جنا چل دے حضرت عمر پاک آئیں دروازے دے مقرر کون حضرت سیدنا امیر حمزہ کھڑیں حضرت زید بن ارکم دے گھر سرکار تشریف فرمائیں پہرےدار حضرت امیر حمزہ امیر حمزہ کون ہے جے کو مدینے دے تاجدار فرمایا اسد اللہ اور اسد الرسول اے لوگو اے اللہ دا بھی شیر ہے تے مصطفیٰ دا بھی شیر ہے ایویں علی پاک دا لقب شیر دا ہے ایویں حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آپ کو لقب بھی شیر دا ملیا یعنی اللہ دا بھی شیر تے رسول اللہ دا بھی شیر ہے حضرت سیدنا امیر حمزہ کھڑن باقی صحابہ کرام نے آکھن لگے دیکھو عمر پیان دے سیدنا حضرت امیر حمزہ فرمایا یارو آمد جو کوئی گل نہیں اگر او عمر تے میں بھی امیر حمزہ ہوں فرمایا اگر نیک ارادے نالاں دا پہ استقبال کرے سوں پر ارادے دے نالاں دا پہ تلوار بھی ہوں دی اسی گردن بھی ہوں دی جنہ قریب آیا سرکار مدینہ نے سنیا گل صحابہ دی فرمایا لوگوں صحابہ کو فرمایا کیا گل نے عرض کی یا رسول اللہ عمر تلوار چاہتی آندہ ہے غصے دے نال پہ آندہ ہے مدینے دے تاجدار فرمایا میرے غلاموں ٹھہر ونجو فرمایا عمر ایویں نہیں آندہ پیا میں رات رب دی بارگاہ دعا منگی ای معلوم تھی دے رب عمر پہ میں رات منگیا ہی رب تے عمر ہی میں نہیں لگتے رب نے بھیجا عمر آیا سرکار دی بارگاہ دے اندر قدمہ دے اندر جھک گیا عرض کیتے یا رسول اللہ تلوار چاٹ ٹریا تے پورے ارادے دے نالم پر اللہ دے پاک کلام دی تلاوت سنیے ذہن دے اندر دماغ دے اندر رچ بس گئی ہے یا رسول اللہ کرم نوازی فرماؤ اپنا غلام بناؤ میں کو بھی کلمہ اپنا پڑھاؤ حضرت عمر نے جدا کلمہ پڑھیا صحابہ کرام نے نعرہ تکبیر بلند کیتا ہے مکے دے گلیاں دے اندر جن آواز گئی کافر حیران ہو گیا کھن لگے یار مسلمان تا تھولے آن خوف دی وجہ کنو نہ گندے آن بلے دے نان لک کے باتاں کریں دے آج کوئی معاملہ نوہ تھا نہیں ہو گیا پتا چلیا کہ حضرت سیدنا عمر جین مصطفیٰ دا کلمہ پڑھ گئی دا ہے حضرت عمر عرض کریں دل یا رسول اللہ اپنا رب سچا ہے فرمایا ہاں رب سچا ہوں یا رسول اللہ تو سا اللہ دے رسول بھی سچے ہی فرمایا ہاں میں اللہ دے رسول بھی سچا ہوں فرمایا قرآن تیری کتاب نازل ہوئی ہے فرمایا او بھی سچی اور جڑا اسلام سچا عرض کی دے یا رسول اللہ جڑا سچائی دے آئے وال چھپ کے نہیں آج ظاہر عبادت کرنی آج مکے والے کو پتا چل منجے کہ عمر ایمان گھننا ہے فرمایا کہیں ماں دے لال کو طاقت ہوئے آوے اگر گھر والے جڑا گھر والے کو بیوہ کرنا چاہتا ہے بچے یتیم چاہتا ہے تا آوے عمر دا مقابلہ کرے ادھو مکے دے اندر
اندر نبی دے غلام نعرہ ماریا ادو سیدنا جبرائیل آیا عرض کی دے یا رسول اللہ آسمان دے فرشتے بھی عمر دے اسلام دے مبارکہ بے دے باقی رب دے پیارے نال دین کو طاقت ملے دین کو بلکہ انہاں دین کو طاقت مل لیا یہ تا حضرت عمر پاکن والخط لکھے دیا سکیا ہویا دریاوی چل آدھے کیان فرمایا منجو دریا کو پیغام دیو خط تحری انتقال کر کے لیتا رکھ دیو درمیان دے اندر واپس آونیو آمین تا دریا پیچھو قدمہ دے اندر خط دے اندر تحریر کیا آئی حضرت عمر پاک نے یہ کچھ لے کے آئی فرمایا دریائے نیل اسا اللہ دی بارگاہ دے اندر استدا کریں دے آئیں اگر رب کائنات پہلے بھی تے کو جاری کریں دائی تو ہون بھی رب جاری کرے سی فرمایا اللہ جاری کر رہے ہوئے تو ول فرمایا تیری کیا طاقت دریائے نیل جاری تھیا ول اج تک نہیں سکتے یعنی حضرت سیدنا عمر پاک سرکار دا کلمہ پڑھیا تے ایمان اسلام کو طاقت مل گئی تھی واسطے حق اور باطل دا نکھیرا کر دیتا وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا فرمایا حق کو باطل دا فرق کرن والا ای واسطے لقب آپ کو فاروق اعظم دا ملیا فاروق دا مانا فرق کرن والا حق اور جرہ باطل کو نکھیر دیتا ایویں حضرت شیخ عبدالقادر جیلانی آپ فرمین دل آواز آئی فرمایا عبدالقادر میں تیرے نانے دا دینا فرمایا میں جو واپس آیا مسجد دے اندر جیرا بندہ میرے نالا کے مسافہ کریں دے آدھے محی الدین السلام علیکم آج تک کہ کہیں میں کو محی الدین کہنا سڑے آئی محی الدین دا مطلب ہے کہ دین کو زندہ کرن والا فرمایا حضرت شیخ عبدالقادر جیلانی کو اللہ نے او مقام عطا فرمایا جن عظمت شان عطا فرمائی درست العلم حتی سرت کتبہ علم حاصل کرنے فرمایا میں وقت دا غوث تے کتب بن گیا حضرت شیخ عبدالقادر جیلانی آپ ایک دیوار بغداد دی جامع مسجد دے اندر بے کے ممبر دے خطبہ بیٹھے دے دن بلکہ علماء فرمے دن آپ دے مجمع دے اندر 500 یا 200 بندہ نہ دائی 70 ہزار تک مجمع چلے آویں دائی بغیر لاؤڈ سپیکر دے جی میں پہلے والے بندے سونے نہ ہوئے آخر والے تک آواز اے اللہ دے ولی دی کرامت ہے آپ اعلان بیٹھے کریں دن حاضا قدمی اللہ رکبت کل ولی اللہ فرمایا میرا قدم تمام اولیاء دی گردن دے اٹھے جتنے ولی بیٹھے ہیں سارے نے گردنہ جھکا کے دیا خواجہ معین الدین چشتی اجمیری بیٹھے ہیں پہاڑاں دے اندر آپ نے فرمایا لا بلا لائنی براسی حضور غوث پاک دا قدم فقط میری گردن دے اٹھے نہیں بلکہ میرے سر دے اٹھے بھی میرے اکھیں دے اٹھے بھی آپ دا قدم مبارک طلب جملے میں آخری جملے لنگر تیار ہیں تولا کو سبحان اللہ سبحان اللہ آمیں تو والا کچھ علاونے تو انشاءاللہ والا پگال ٹائم دی مقام آکو سبحان اللہ بہرحال آدھا گھنٹہ ہو گیا 5-7 منٹ آؤ تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم دی آمد دا ذکر ملاد پاک دا بھی ہوئے سرکار دی آمد ہوئی ہے کعبے دی چھت دے ہوتے جھنڈا اور مشرق جھنڈا مغرب جھنڈا نبی دی آمد دے رب نور دے جھنڈے لوا ایمان والا کیوں نہ جھنڈیاں لا خوشیاں یعنی تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم دے آمد ہوئی رب دین دے رکن بنے داہے جیویں سائیں دی پاک ادا بن گئی اندے نور وچوں کل خلق بنی بھا مٹی آب ہوا بن گئی جنہ کرم دی کوہ پئی طائف دے وچ ول غربت جود سخا بن گئی وہ سائت ازفر حلیمہ دی جڑی پاک حضور دی ماں بن گئی
سیدہ حضرت اماں آمنہ فرمینے نے دا ولادت تیرا تھیں رب کائنات نے نور دے جھنڈے لوائے ایمان والا کیوں نہ جھنڈیاں لاوے جنہ مدینے دے تاجدار ہجرت کر کے مکہ پاک کنو مدینے دے اندر آئین بل ایک بیا واقعہ بھی تھیاں دے ابو جہل اعلان کریں دے جنہ مسلمانہ دے نبی کو گرفتار کراوے منہ منگیا انعام گھنے ایک جوانے جنہ نا پریدہ اسلام یہ قبیلہ بنی اسلم دے نال تعلق رکھ دے قبیلے دا سردارے گھر دے اندر بیٹھا ہے پیغام ملے آج ابو جہل نے اعلان کیتا ہے اپنی بانی کو آکھ دے نکرانی کو میری سواری فلا مقام دوتے پہنچا رہے سواری پہنچ گئی ہے اپنی مجلس کو آکھ دے میں تھوڑا جا کام میں تھی کہ آندہ پیاؤں مطلب ہوندہ یا کہ کہیں کو خبر نہ ملے میں ونیا مسلمانہ دے نبی دے پچھو گرفتار کر کے منہ منگیا انعام کہنے کے آواں جنہیں پروگرام منا کے گیا ہے نالے 70 بندہ بھی آوی ساڑی کی دائی سی جرے قبیلے دے اچھے بندے ان سردار بندے گھن کے ٹورے آئے رات بار دن سفر کریں دا جنہ تائیدار دو عالم صلی اللہ علیہ وسلم دے قریب پہنچے حضور علیہ السلام مدینے پہنچن والے ان حضرت سیدنا صدیق اکبر بھی نالن حضرت عامر نالن جرے ابو بکر دے غلام ان سواری دوتے چلتے جنہ کرے پہنچن اے بریدہ اسلمی 70 بندہ گن کے آیا ہے تلوار چاہ کے قریب آیا جنہ قریب آیا سرکار نے بھی نگاہ مصطفیٰ دے نگاہ مصطفیٰ دے نال لٹھا نگاہ نبوت دے نال فرمایا تو کون ہے بس آکھن لگا میرا نا بریدہ ہے فرمایا کرت قبیلے دے نال تعلق رکھ دے آکھن لگا قبیلہ بنو اسلم دے کیری شاخ دے نال بنو سہم دے نال فرمایا شاخ بھی اچھی ہے قبیلہ بھی چنگا ہے نام بھی ٹھیک ہے ارادہ کیا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت شان مصطفیٰ بلاد مصطفیٰ نعرہ حیدری یعنی نام بھی اچھا ہے قبیلہ بھی اچھا ہے بنو اسلم یعنی سلامتی والا قبیلہ تیرا کیا پروگرام ہے آیا تک گرفتار کرن دی خاطر ہے بر سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی گفتگو سماعت فرمائی اور نگاہ چہرہ مصطفیٰ دے ہوتے گئی گرفتار کرن والا خود سرکار دے زلفاں دا اسیر ہو گیا ہے تلوار ٹھائے پئی ہے زبان دے مصطفیٰ دا کلمہ جاری ہو گیا ہے جنہیں کلمہ پڑھیا جرہ 70 بندہ نال آیا ہے انہیں آکھے یار اپا کو گھن آیا ہے کلمہ پڑھ گی دے اپا پچھا رہا آپا بھی سرکار ان 70 بندے بھی کلمہ پڑھ گی دا دسو جلوس دی شکل بن گئی یا نہ ایک ہوتا جلوس آدھے نا 70 بندہ بھی نال دے گیا ایک 70 بندہ ہوتا یا ایک انہوں گاٹھ دے سکتے بعد اتنے بندے جنہ مائندے پہ ہوئے نا لوگ آکھے دن باقی جلوس میں جلوس میں دا پہ دا مدینے دے اندر چلتا بنو عمر بن عوف جتا مسجد قبا ہے تھیں کر کجوران سکدیان سرکار ہوتے پہنچن مدینے والے استقبال کھلے کریں دے ہم چھوٹے بچے کتارہ منائی کریں نہیں پاسو کتارہ منائی کریں اور چھوٹے بچے ہاتھ دے اندر ہاتھ پا کے تف چاہ کے سرکار دی طرف اشارہ کر کے آکے دن جرے طلع البدر علینا من سنیت الودائی وجب الشکر علینا مادا للہ تائیدار دو عالم صلی اللہ علیہ وسلم دی طرف دیکھ کے آگ دنو دیکھو سنیت الوداع دی پہاڑی کنو چمک داویا چاندر نظر پیا یعنی سرکار مدینہ دا استقبال بھی کرے دن دف بھی وجہ دن آگ دن ہم ہیں بچیاں نجار کے آلی گھرانے کے خوشی ہے آمنہ کے لال کے تشریف لانے کے تائیدار دو عالم صلی اللہ علیہ وسلم دی آمد ہوتے مدینے دے چھوٹے بال بھی خوشیاں پہ منے دل جنہ سرکار مدینہ آئین بھئی دیوار مسجد قبا دی بنیاد رکھیے واقعہ طویل بس گل مکیندہ پہ جنہ سرکار چلین اونٹنی دے روانہ تھی کہ لوگاں نے گلیاں کو سجایا بازاراں کو سجایا انتظار پہ آؤں مدینے دے تاجدار دا اور عرض کریں دل یا رسول اللہ سادے غریب خانے دے ہوتے کوئی آکھ دے یا رسول اللہ سادے گھر دے اندر تشریف کن جلو مدینے دے تاجدار فرمایا مدینے والے ہو تساں گلیاں
گلیاں سجائیں بازاراں سجائیں میں عرش تے گیا رب کائنات نے آسمانہ کو سجایا ہوں فرمایا پر او بے نیاز دی بارگاہ دے اندر حاضری آئی آج مدینے دے اندر حاضری پہ ہوندی ہے اللہ رب العزت جتھا پسند کرے سی فرمایا میں اونٹنی دے سمہارا چھوڑ لینا فرمایا جتھا میں مصطفیٰ دی اونٹنی روکوے سی میں مصطفیٰ ہوں دے کر دے تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اونٹنی دے مہارا چھوڑ لیتی ہیں ناقتی معمور من اللہ اونٹنی چل دی پی اللہ دے حکم دے تحت گلیاں بازار کراس کریں دی ہوئی چوکاں کنو گزر دی ہوئی حضرت ابو ایوب انصاری گھر دے اندر رو دے بیٹھے ہیں عرض کی دے یا رسول اللہ سویا تیرا محبوب غریب پروارے غریباں دے گھرہ کو آباد فرماؤں والا ہے میں بھی تا غریباں بس حضرت ابو ایوب دعائیں بیٹھے منگ دیں اممہ نے بھی دعا منگی اونٹنی چل دے چاک گلیاں کراس کریں دی ابو ایوب انصاری دے دروازے دے آکے رک بلکہ علماء فرمے دن ایویں نہیں رکے بلکہ آکے گول چکر ماریا چکر مار کے والا کے بیٹھی ہے علماء فرمے دن خالی چکر نہ ودی لے دی آئی بلکہ مسجد نبوی دے بنیادہ ودی رکھے ہوں جگہ دے مسجد نبوی دے بنیادہ رکھے کون آیا اس دنیا اندر ہویا گلی گلی روشنایا ابراہیمی گلشن اندر اتے عجب بہارا آیا جس نو حاصل کرن دی خاطر مکے وچ پیا دہایا آزم لال حلیمہ لے گئی ہاتھ مل دیاں رہ گیا کمال دی گل توجہ ہے بلا بندے لکی